پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بے لگام بھارتی فوجیاں دے ہتھوں قتل و غارت گری دا سلسلہ جاری ہے۔ کپواڑہ وچ بھارتی فوجیاں دے ہتھوں اور 2 نوجوان جام شہادت نوش کر گئے ہیں۔ گزرے مہینے اگست وچ بھارتی فوجیاں دے ہتھوں 19 کشمیری اپنی زندگیاں تے محروم ہوئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ جنوری 1989 تے 31 اگست 2022 تک 96,114 دے زیادہ کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ قتل عام کرنے دا مطلب کشمیری عوام وچ خوف دی فضا پیدا کرنا ہے۔ کشمیری عوام پچھلے 75 سالاں تھے تنازع کشمیر دی قیمت ادا کر رہے ہیں۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی اصولاں دی سراسر خلاف ورزی کر رہا ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ لوکاں دے اُتے ظلم و بربریت تے تمام ریکارڈ توڑ دیتا ہے۔ دنیا مقبوضہ جموں کشمیر وچ مودی حکومت دی بربریت دا نوٹس کہنے۔ بھارت سن بے درے قتل و غارت گری دا سہارا کہن کے کشمیری عوام کو محکوم اور دہشت زدہ کیتا ہے۔ بھارتی غلامی تے آزادی کشمیری عوام دی تکالیف کو ختم کرنے دا ایک راہ ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ شفاق بھارتی فوجیاں دے ہاتھوں نہتے لوکاں دے قتل عام کو روکنے دے واسطے دنیا کو مداخلت کرنے دی ضرورت ہے۔ بھارت کشمیری عوام دی نسل کشی کرنے دے تے تلیا ہویا ہے، جس دے پیچھے اے ناپاک مقاصد کار فرما ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ مسلم آبادی دا تناسب بٹانا، اس کو ہندو اکثریت بنانا۔ مودی ہندوتوا ایجنڈے دے نتیجے وچ یورپ، عرب دنیا اور امریکہ وچ مقیم تارکین وطن بھارتیاں دے خلاف نفرت وچ بڑے پیمانے دے اتے وعدہ ہوندا جا رہا ہے۔ برطانیہ دے شہر لیسٹر دے بعد ہن امریکی ریاست وچ بھارتی شہریوں کو سڑکاں اور چوراہاں دے نال نال سوشل میڈیا دے اتے گو بیک ٹو انڈیا دے نعروں دا سامنا کرنا پے رہا ہے۔ برطانوی رکن پارلیمنٹ یاسمین قریشی سن برطانیہ وچ بدھدی ہوئی ہندوتوا لہر دا معاملہ اپنی حکومت دے سامنے چایا ہے اور آخیا کہ ملتن وچ گھٹ تے گھٹ 300 نقاب پوش ہندو نوجواناں دے ایک گروپ کی طرف تے مسلم اکثریتی علاقے وچ مارچ کے بعد تشدد اور ہنگامے پڑ اٹھے ہیں۔